بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو، ہندوستان دی تاریخ اتے کم کرن والے کھوج کاراں نے اس گل اتے اتفاق کیتا ہے کہ انگریز دے مضبوط قبضے دا اس دیہاڑے زوال شروع ہو گیا جدوں اوہنے جلیانوالہ باغ دا سانحہ سرزد کیتا۔ اس مگروں آزادی دی اجیہی لہر شروع ہوئی جیہڑی انگریز تے اس دے گماشتیاں نوں کمزور بناندی گئی۔ اج اسی امرتسر دے جلیانوالہ باغ وچ ہون والے اس عظیم سانحے اتے گل بات کراں گے جیہڑی حقیقی معنی وچ ہندوستان دی آزادی دا رستہ بنی۔ اس سانحے ویلے پنجاب دا گورنر فرانسس اڈوائر سی، جنہے پہلی جنگ عظیم وچ ہندوستان وچوں نوجواناں دی فوج وچ بھرتی دا وڈا کم کیتا سی۔ تاریخ دسدی ہے کہ اس جنگ لئی پنجاب دے 4 لکھ نوجواناں نوں جبری بھرتی کر کے اس جنگ دا ایندھن بنایا گیا۔ گورنر دی پالیسی ایہہ سی کہ جس علاقے دے نوجوان فوج وچ بھرتی ہون توں انکار کردے، انگریز سرکار دے سپاہی اوہناں دیاں زنانیاں چک لیاؤندے، اوہناں دی بے پتی کردے تے کھڑیاں فصلاں لٹ لیندے۔ اجیہی ظالمانہ بلیک میلنگ سی جیہدے سامنے لوک یا تے مزاحمت کردے یا فیر مجبور ہو کے انگریز فوج وچ بھرتی ہو جاندے۔ ایہو وجہ ہے کہ پہلی جنگ عظیم وچ جنہاں قوماں نے سب توں ودھ قربانیاں دتیاں، اوہناں وچ پنجابی وی پہلی گنتی چ آؤندے نیں۔ ایہہ جنگ عظیم دنیا نوں وڈے خسارے نال دوچار کر کے مکی۔ خاص کر انگریز نوں ایہنے معاشی حوالے نال بڑا وڈا نقصان پہنچایا۔ ایہہ خسارہ پورا کرن لئی برطانوی سرکار نے فیصلہ کیتا کہ ہندوستان دے خزانے اتے شبخون ماریا جائے۔ وکھو وکھ تاریخی حوالے نال دس پیندی ہے کہ اس ویلے ہندوستانی خزانے وچوں 10 توں 12 کروڑ پاؤنڈ دی وڈی رقم انگریز سرکار نے کھوہ لئی۔ ایہہ اینا وڈا سرمایہ سی جنہے ہندوستان دی معیشت دا لک تروڑ کے رکھ تا۔ مہنگائی دا اجیہا سیلاب آیا جیہدے اگے بن بنھنا بڑا اوکھا ہو گیا۔ فیر 1918 وچ دو وڈیاں بیماریاں نے لکھاں جاناں دا نقصان کیتا۔ اک تے جان لیوا نزلہ تے دوجا طاعون۔ اس کر کے ہندوستان دی معیشت مکمل طور تے برباد ہو گئی۔ بے روزگاری ودھی تے لوک سرکار دے خلاف تحریکاں دا حصہ بنن لگ پئے۔ انگریز سرکار نے ہندوستانیاں نوں مطمئن کرن دی تھاویں اوہناں اتے جبر دا سلسلہ مزید ودھا دتا، ٹیکساں وچ اضافہ کر دتا تے سرکار دی پکڑ نوں مضبوط رکھن لئی قانون دے نفاذ دے ناں اتے سختی ودھا دتی۔ انگریز سرکار دا خیال سی کہ جیکر ہندوستانیاں نال سختی نہ کیتی تے ہو سکدا ہے 1857 وانگوں اک واری فیر جنگ آزادی جیہے جذبے نال لوک کمپنی سرکار دے خلاف میدان چ آ جان۔ پالیسی ایہہ اختیار کیتی گئی کہ لوکاں نوں اس قدر مجبور کر دیو کہ اوہ رزق روٹی دے چکر وچ پھس کے رہ جان۔ قانون دی پکڑ سخت کرن دے نال نال آزادی اظہار رائے دا حق وی مکمل طور تے کھوہ لیا جائے، تحریر تے تقریر اتے پابندی لا دتی جائے، تاں جو لوک اپنی آزادی لئی نہ تے گل کر سکن، نہ ہی دوجے لوکاں نوں اس تحریک لئی آمادہ کر سکن۔ اس وچکار غدر پارٹی دی اک جھلک وکھائی دیندی ہے، جنہے انگریز سرکار نوں چیلنج کیتا۔ ایہہ 1913 دی گل ہے، جدوں امریکہ دی ریاست کیلیفورنیا وچ اک گردوارے نال جڑت رکھن والے سکھ نوجوان ہردیال سنگھ نے پنجاب وچ سکھاں دے اقتدار دی بحالی دی تحریک شروع کیتی۔ ایہہ تحریک اینی مقبول ہوئی کہ کجھ دناں اندر ہی ایہدے نال جڑت رکھن والے دی گنتی 6-7 ہزار توں ٹپ گئی۔ اک پاسے انگریز اپنیاں معاشی مشکلات نال جوجھ رہیا سی تے دوجے پاسے امریکہ دے شہر چوں اوہدے اقتدار دے خلاف آوازاں اٹھنا کوئی معمولی گل نہیں سی۔ ایہناں آوازاں نوں امریکی میڈیا نے وی نمایاں جگہ دتی تے اجیہیاں سرخیاں لائیاں جیویں ایہہ چند لوکاں دی تحریک ہندوستان دے وچ وڈی تبدیلی دا باعث بن سکدی ہے۔ دوجے پاسے اس تحریک نوں دہشت گردی نال وی جوڑیا گیا تے بعض میڈیا نال جڑت رکھن والے اداریاں نے ایہہ آکھیا کہ انگریز سرکار دے خلاف بغاوت در حقیقت اک اجیہی لڑائی نوں جنم دینا ہے جیہدی نذر لکھاں لوک ہو سکدے نیں۔ ہردیال سنگھ تے اوہدے سنگیاں دا آکھنا سی کہ انگریز جدوں جرمنی نال جنگ لڑن جا رہیا سی، تے سانوں وی اپنے دیس واپس جا کے اپنی آزادی لئی جدوجہد کرنی چاہیدی ہے۔ بیگانے دیساں وچ وسدے پنجابیاں نے اس تحریک نال اپنی جڑت پکی کیتی تے وڈی گنتی وچ واپسی دا رخ کیتا۔ تاریخ دسدی ہے کہ 1914 وچ مئی دے مہینے کینیڈا توں سکھاں دا اک وڈا قافلہ کلکتے اپڑیا۔ اس قافلے دی پولیس نال لڑائی دے نتیجے وچ 18 سکھ مارے گئے۔ ایہناں موتاں نے پورے پنجاب وچ انگریز دے خلاف نفرت دی اگ اتے تیل دا کم کیتا۔ پنجابیاں نے مذہب نوں لانبھے رکھ کے پنجاب دی آزادی دی گل کیتی۔ غدر پارٹی نال جڑت رکھن والیاں دی گنتی ودھدی گئی تے ایہہ انگریز سرکار لئی چیلنج بن گیا۔ لاہور شہر غدریاں دا وڈا مرکز سی، جتھے ایہناں نے انگریز نوں نقصان وی پہنچایا تے اوہناں دی سرکار دے معاملات نوں تعطل دا شکار وی کیتا۔ بدقسمتی نال آزادی دی تحریک کامیاب نہ ہو سکی۔ اک تے ایہدی قیادت اوہ سمجھ بوجھ نہیں سی رکھدی جیہڑی تحریکاں نوں سیاسی حوالے نال کامیابی نال ہمکنار کر سکدی اے، تے دوجا بہت جلد بازی وچ عسکری کارروائیاں کیتیاں گئیاں۔ ایہدے نال نال انگریز نوں اجیہے غداراں دی خدمات وی حاصل سن، جنہاں نے اس تحریک نوں کمزور بنان لئی اپنی دھرتی دے نال دشمن ہون دا ثبوت دتا۔ اس سلسلے وچ لاہور سازش کیس the ذکر وی آؤندا اے، جس سلسلے وچ 42 پنجابیاں نوں غدار قرار دے کے سزاواں دتیاں گئیاں۔ ایہناں وچ 20 دے لگ بھگ نوجواناں نوں پھاہے لایا گیا تے بہت ساریاں نوں جلاوطن کر دتا گیا۔ ہردیال سنگھ کسے طرح فرار ہو کے سوئٹزرلینڈ چلا گیا۔ ہردیال مگروں اس تحریک نوں اگانہہ ودھان والا کوئی سوجھوان موجود نہیں سی۔ پنجابی نوجواناں وچ جذبہ تے ہے سی، پر قیادت دے فقدان نے فوری طور تے اس تحریک نوں حیاتی نہ بخشی تے ایہہ تحریک جیہڑی آزادی دی اک رمق وکھالی دیندی اے، ختم ہو کے رہ گئی۔ ایہہ گل درست اے کہ کسے وی قابض سرکار دے خلاف سمیں دے نال نال مسلسل تحریکاں دا جاری رہنا دھرتی دا مقدمہ مضبوط کردا اے، پر ایتھے معاملہ سالاں دا نہیں بلکہ صدیاں دا سی۔ ایہہ قوم کئی صدیاں توں اپنے حقاں دی جنگ لڑ رہی سی، جس دے نتیجے وچ ایہنے اپنے لکھاں بلکہ کروڑاں جواناں دیاں قربانیاں دتیاں۔ غدری تحریک مگروں پنجابیاں نوں ایہہ جذبہ ضرور ملیا کہ انگریز سرکار پہلی جنگ عظیم وچ مصروف اے۔ بے شک پنجابی نوجواناں دی اک وڈی گنتی اس جنگ دا ایندھن اے، پر اس ویلے جے کر اسیں اپنے حقاں دی جدوجہد شروع کر دئیے تاں فیر ساڈے لئی آزادی دا سفر کرنا آسان ہو جائے گا۔ اسے وچکار ہندوستان دے لوکاں نوں گاندھی دی شکل وچ اک اجیہا لیڈر ملیا جس نے انسانی حقاں دی گل کر کے ہندوستان دی آزادی دا نعرہ لایا۔ ایہہ اوہ ویلا سی جدوں کانگریس پورے ہندوستان دے لوکاں دی آواز بنی۔ کانگریس نے دعویٰ کیتا کہ اوہ کسے خاص مذہب دی ترجمانی نہیں کردی، بلکہ ہندوستان دے سبھے لوکاں دی سانجھی آواز اے۔ ایہہ آواز ہندو، مسلم، سکھ تے عیسائی دی تفریق نہیں رکھدی۔ مسلماناں نے وی کانگریس دی آواز اتے لبیک آکھیا تے انگریز دے خلاف یک زبان ہو کے اپنی جدوجہد شروع کر دتی۔ گاندھی 9 جنوری 1915 نوں جنوبی افریقہ توں ہندوستان واپس اپڑے۔ اوہناں نے سب توں پہلوں عدم تشدد دی گل کیتی تے ایہدے نال نال انگریز سرکار نوں آکھیا کہ اوہ ہندوستان چھڈ کے اپنے دیس واپس چلا جائے۔ ظاہر اے انگریز اینا نیانا تے ہے نہیں سی جو بابے ہوراں دی گل من کے ایڈے وڈے خزانے نوں چھڈ کے چلا جاندا، جیہنوں ہڑپ کر کے اوہدیاں فوجاں پل رہیاں سن۔ اوہ اجیہی معیشت نوں کیویں چھڈ سکدا سی جیہڑی انگریز سرکار نوں چلا رہی سی؟ 1915 مگروں ہندوستانیاں دے خلاف انگریز سرکار دے ظلم وچ اضافہ ہویا۔ کئی قوانین اجیہے منظور ہوئے جیہڑے انسانی حقاں دی صریحاً خلاف ورزی سن۔ ایہناں قانوناں دے خلاف ملک بھر دے لوکاں نے احتجاجی سلسلے شروع کر دتے۔ ایہہ سلسلے پہلی جنگ عظیم دے خاتمے تیکر اپڑے۔ اس مگروں انگریز نے فیصلہ کیتا کہ کسے وی شخص نوں سرکار دے خلاف آواز چکن دی اجازت نہیں دتی جائے گی۔ انگریزاں دا ظلم ودھ رہیا سی۔ ایہدے جواب دے وچ لوکائی وی پورے جذبے نال میدان عمل چ آ رہی سی۔ لوکاں دے جوش تے جذبے نے انگریز سرکار نوں جیویں پاگل کر دتا سی۔ اس پاگل پن دا نتیجہ کی نکلیا؟ جلیانوالہ باغ تے اس توں پہلاں قصور جیہے شہر وچ انگریز دے ظلماں دے نتیجے وچ کی کجھ ہویا، اس بارے اسیں کل وچار وٹاندرا کراں گے۔ تسیں ساڈے نال جڑے رہوو تے تھلے کمنٹس باکس وچ اپنی قیمتی رائے توں ضرور آگاہ کرو۔ اج لئی اینا ای۔ اس موضوع نال کل فیر ملاں گے۔ اجازت دیو، رب راکھا۔